کول بیٹھیاں ای ٹر گئے نیں سارے، تے سجن دوست یاری تے بڑے پیاری۔ قصور مندا ویکھ لے ٹر گئے نیں سارے، تیری وی اج کل واری تے رکھ تیاری۔ تے کاہنوں جال حرصاں دے اندر او بیٹھا پیر پسا کے، قابو آ کے۔ سستی غفلت چڑھ گئی تینوں اس دنیا تے دل لا کے تے قول بھلا کے۔ درد کنوں دل صاف کریندوں، عشق دی اگ جلا کے، خوب تپا کے۔ قصور مندا فیر وقت نہیں ملنا، ہیٹھ مٹی دے آ کے تے قبریں جا کے۔ تے آپ فرماندے نیں، دنیا لٹ لیندی اے سجنو، ایہہ دنیا لٹ لیندی اے سجنو، ہار سنگار لگا کے، روپ وٹا کے۔ بھلے بھلے کئی طرح دے، بھلے بھلے ایہہ کئی طرح دے، جادو منتر پا کے، ورگ لگا کے۔ لکھ لکھ جھڑکاں طعنے دیندی، پنجے وچ پھسا کے تے گھر لیا کے۔ قصور مندا کئی تیرے وانگوں، او روندے نیں پلے پا کے پر مال موا کے۔ تے ایتھے آیا نہ کسے نوں تنگ کریں، آون ہونا نہیں دوجی ویر تیرا۔ گھوڑے زندگی دے اتے اج سوار ایں، گھوڑے زندگی دے اتے اج سوار ایں توں، تے بھلکے ہونا اے مٹی دا ڈھیر تیرا۔ پچھے کون تیرا جیہڑا یاد کرسی، مڑ مڑ کے لئے گا نام تیرا۔ قصور مند مویا کہ غیب ہویا، کوئی پچھے گا سن کے شعر۔ آپ فرماندے نیں، ویکھو جی، گل یاد آئی۔ اکو جیہے بندے پتہ لگدا نہیں، اکو جیہے بندے پتہ لگدا نہیں، گلاں کرن پئے سب خدا دیاں۔ اوہدے طالب نیں اوس دی یاد اندر، گلاں کرن پئے بے پرواہ دیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک ناں لاہ کے لنگ تے ٹنگ چکی، اوئے ہوئے۔ حداں ٹپ گئے سب حیا دیاں۔ قصور مند توں جانے نہ لکو کو، گلاں فیر فنا بقا دیاں۔ تے آپ فرماندے نیں، حسن سجن دا راز ہن یارو، حسن سجن دا راز ہن یارو، صبر تحمل کھوہے نہ دل کھلوئے۔ تے جاگے نین تے ویکھ نیناں نوں، نہیں نیندر بھر کے سوئے تے اٹھ کھلوئے۔ او چھم چھم پانی تے شک نہ جانیں، ایہہ میل دلاں دی دھوئے تے نین جد چوئے۔ قصور مندا جو باجھ عشق دے وچ دنیا دے موئے، سمجھ نہیں ہوئی۔ تے آخر توڑی رجن نہیں تیرے ولوں اکھاں تے میں پئی تکاں۔ او دل دیاں دل نوں کھائی جاون، پر آکھ تینوں نہ سکاں تے میں پئی جھکاں۔ تے جاں تک دم حیاتی والا آس تیری میں رکھاں تے مول نہ تھکاں۔ قصور مندا میں بن کے جوگن نگر سجن دے منگاں ذرا نساں۔ تے حسن سجن دا کانگی چڑھیا، لفاں ٹھاٹھاں مارے تے شو نے بھارے۔ ویکھ ٹھلاں نوں لکھاں ٹھلے، تارو تر تر ہارے نہ دسن کنارے۔ او چشماں دے وچ رشماں جہیاں، بجلی دے چمکارے تے لاٹاں مارے۔ قصور مندا سوہنا چن چمکدا اے، دسدے نیں پئے تارے تے لوکی سارے۔ دیکھو جی، دنیا ساری آس لے کے آئی اے۔ سرکار دا اک دن عرس ہوندا سال بعد، ہر بندے نوں مطلب تانگھ ہوندی اے کہ دن آوے دا تے اسیں وی بابا جی دا کلام پڑھاں گے۔ تے جیہڑے بندیاں دی واری اے یا آؤنا چاہندے نیں تے اگے اگے آؤندے جاؤ، حاضری لواؤندے جاؤ، کیونکہ ایہہ تے ساری رات ای میلہ لگا رہنا۔ ہن اک بندہ ای سارا نہ ٹائم لائے۔